پاک شروع کرا. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. صلوات الحمد للہ رب العالمین. السلام تو السلام علی سید الانبیاء والمرسلین. الصلوات السلام تو السلام علی ملک النبی تین محبت بھری صلوات السلام تو السلام علی حسن المسموم والا حسین الغریب مقتول فی الارض کربلا دکھیاں بی بی آدی تیڈا پیو تبلیغ دے سلسلے ویچ چاہتا اللہ مدام بزرگی بیٹھے بسم اللہ کرا بڑی قبول مجلس نو کرا بسم اللہ کرا. مدینے دی جیڑی گلی اچ کاسے ونجے آؤں بچے ایک بین وادے آئے لوے کھو جیندے پھٹے ہوئے کپڑے لے گئے دی دا پوترے سونی آئے کی دی آئی گھر آیا دے ماں میں تھلکائی لگ گئی میں گئے دی دا پوترا بی بی آدی ہے کہہ دی نہیں اما وات کیا ہے بی بی آدی ہے تیڈا پیو تبلی دے سلسلے وید تے آج کال بچڑا بغداد معلوم نہیں کدا والا سیو آتے کتنی مدات دے باد گل اگلیو کی بی بی آدی تے دے پیو مظلوم کو آندی ہو سی تے جدہ لگڑے گھر آندی آدے ایتا آدھا ہو سی میں کو ونیان لے او میری بہن چھوٹی اولاد. اللہ تعالیٰ سلامت رکھے یار بڑی منظور بسم اللہ کا بی بی آدی ایتے دے پیو مظلوم کو آندی ہو سی تے جدہ لگڑے گھر آندی آدے ایتا آدھا ہو سی میں کو ونیان لے او میری بہن چھوٹی